گھر ہوے نچے تے کنجری آئی پیر دے گھر ہوے نچے تے کنجری آئی مولوی دے گھر ہوے نچے تے کنجری آئی قاری دے گھر ہوے نچے تے کنجری آئی حافظ دے گھر ہوے نچے تے کنجری آئی چودھری دے گھر عوام دے کسے ملک چودھری پٹھان دے گھر عورت ہوے نچے تے کنجری آئی وہ قسم خدا دی کر کے اللہ ہر نچن والی عورت نو کنجری آکھیا جاندا ہے اج نچن والی کنجریاں عام ہو گئیاں کلباں دے اندر وی نچدیاں نہیں یونیورسٹی دے اندر وی نچدیاں نہیں میرے کول اخبارات پئیاں آ سکول دی کتاباں پئیاں جدے تے ماسٹر پروفیسر نو نچن دے ول پہ سکھاندے آ کڑی لت اے رکھنی ہے ہاتھ انج اٹھانا ہے اکھ انج دی رکھنی ہے ناچ پہ سکھاندے لاکھ لعنت ہو جائے استاد تے جڑا نچنا سکھاوے استاد تے او ہوندا ہی جڑا نچدی نو گھر چ بہاوے توجہ ہے صحیح ہاں کنجریاں جام پورا صفا بڑا پیائی جنگ اخبار دا سارا کوئی سر دے اتے گھڑا رکھ کے پہ ڈانس کر دی کوئی ہاکی پہ کھیڑ دی کوئی رسا پہ چھک دی پروفیسر کھلائے تے او جہاز جنگ اوڑتے آئیے تے او جمپ مارا ہے لانگ جمپ کیڑا ایتے اخبار تے لانگ جمپ نہ پئی مرندی ہوئے نا تے میں سر وڈا ہون ایمان نال دسوئے العلم و نور پہلا نور ہوئے جو کڑی لانگ جمپ مار رہی ہے اور کڑا اس دے جمپ نو ویکھ رہا ہے بھئی کننا لمبیاں لتاں پاڑ کے جمپ مار رہی ہے لکھ لعنت انج دے استاد تے جیڑا بے حیائی دا سبق سکھاوے توجہ فرما خیر میں ادھر ہی آن لگا ہر نچن والی عورت نو کنجری آکھ دے کلباں دے اندر ڈانس پہ کردی غیر ملک دے اندر جا کے ڈانس پہ کردی کلباں دے اندر یونیورسٹی دے اندر جتھے جتھے جا حتیٰ کہ سجنا دہائی خدا دی مسلمان دا جھگا بھی اج برباد ہویا پیا وے اج ساڈے گھراں دے اندر عزت پیا نچدیاں جدوں پتر دے ویاہ دا ویلا ہوندا دھی وی نچدی ہے بہن وی نچدی ہے ماسی بھی نچ دیئے دادی بھی نچ دیئے نانی بھی نچ دیئے برادری دیئے بیبیاں بھی نچ دیئے کیا قدم خدا دی کر کے آنا انہاں دا نچنا اسلام جائز ہے جدو بندہ پوتر پرناوے تو مور دھی نچا لے جائز ہے بہن نچا لے جائز ہے رن نچاوے جائز ہے نا اسلام ایسا حیا کا مذہب ہے تم عورت کی بات کرتا ہے ادھر مرد کا ناچنا حرام ہے چھڈو مرد دا نچنا حرام ہویا پیا موننا لانتیاں نو لعنت مارنا بے مانو او جیڑا کم بھی لانتیاں نہ کرے اونوں لعنتی آکھنا بندہ ہن ایمان نال دس جیڑا کوئی بے ایمان میرے بابا شرط پور دے تاجدار تے تہمت لاوے اونوں شاباش دے سکے لعنت ہن کوئی بندہ جھوٹی تہمت میاں شیر ربانی تے لاوے اونوں شاباش دے سکے لعنت آج نہ بابے بلے شاہ نو نات خونا نچائی رکھا ہے اب بابا بلے شاہ اللہ دا فقیرہ کیا بابا نچ دارے آوے اب بلے انگو آسا بھی گھنگرو پا لینے آزا بھی نچ لینا مکہ بھائی مانا تیرا پچھو خون نسل مراسیہ دی ہونی ہے بابا بلے شاہ اللہ دا ولی کینو نچائی کھلنے کو کینو اسلام میں مرد دا نچنا کیوں اسلام حیا کا مذہب ہے غیرت کا مذہب ہے شرم کا مذہب ہے اور ناچنا بے غیرتی ہے بے حیائی ہے بے شرمی ہے اچھا نچنا گناہ ہے کہ ثواب جی گناہ تو روکنا عالم تے فرض ہے کہ نہیں ہن میں روکاں جی جے میں روکاں تو پھر صبح کے صبح گال نہیں کٹدا سی ہن ایمان نال دسو نچاون والا دشمن ہے کہ روکن والا
توجہ ہے فقیرو توجہ بس ہو جاندی ہے نہیں اے سچا ہے اے سچا ہے اے سچا ہے اس دور وچ جیڑا روکے میاں محمد نصیر یار کڑیاں کوئی نچن واسطے یار آپا کو دلے خبردار یار کڑیاں نہیں نچن اونوں بندے سمجھدے نے دشمن ہے اینوں پتہ ہی کوئی نہیں ترقی کردی اچھا ہن اے نچاون دا حکم یا نچاون دا طریقہ اسلام دسا یا کافراں اچھا اے قرآن آکھا ہے شادی تے نچاؤ میاں شیر ربانی پاک آکھا بے نچاؤ کائیں آکھا ہے اچھا اونا ہن او ہو گئے سجن تے آساں روکن والے ہو گئے دشمن تے اے امت نو مولوی دے جاندا ہے جنت جس اتنا نہیں فرق سمجھا بھئی سجن کیڑا ہے تے دشمن کیڑا ہے قدم خدا دی کر کے آنا دی بھین نچن واسطے رب دتی نہیں لکھ پتر دویا ہووے کدے عزت نہ نچاوی نچنا نچاونا کنجرا دا کم ہے ہندوؤں دا کم ہے سکھاں دا کم ہے انگریزاں دا کم ہے بدمذہباں دا کم ہے مسلمان عزت نو نچاندا نہیں کیوں نچاون والے کنجر ہوندے نہیں تے مسلمان کنجر ہوندے ہی نہیں مسلمان کنجر نہیں ہوندا ہندو کنجر سکھ کنجر انگریز کنجر او نچاون خود بھی نچن عزت نچاون کنجر نہیں ایسا کنجر نہیں ایسا میاں شیر ربانی دے منن والے بابا فرید دے غلام ہے غوث دے در دے کتے غازی المدین شہید دے وارث ہے محمد بن قاسم دے منن والے انہاں دے وارث ہے ایسا نچنا نچاونا نہیں عورتاں دا نچنا حرام نہیں ہن ہندو نچنا سکھاندا کافر کیوں او آندا ہے ساڈیاں نچدیاں تے انہاں دیاں گھر بیٹھیاں ساڈیاں کلب وچ کرن ڈانس تے انہاں دیاں حسین دی اماں کو با پردہ بے اجازت جن کے گھر جبریل آتے ہیں قدر والے جانتے ہیں قدر و شان آل بیت کہ جنہ دے جسم دے اتے ہنڈے کپڑے دا ایک دھاگا غیر نہیں ویکھا جڑیاں فرماؤندیاں سن عرض کردیاں سن مولا علی میرا جنازہ ہی رات نو چاویں جی میں مینوں جیندیاں کسے غیر نہیں نہ ویکھا میرے جنازے تے غیر دی نگاہ نہ آوے توجہ ہے صحیح غیر دی نگاہ جنازے تے بھی ایک کائے فرمایا حسین پاک دی اماں پاک آج حسین دے منن والا نو ویکھا کرو جدوں دا محرم نو سینہ کٹ دین تے بیبیاں سیرو لا کے دھران ماں بے ایمان حسین دی اماں دا تے کپڑے دا ایک دھاگا غیر نے ویکھا تو ساریاں پٹدیاں وی کر تانوں حیا نہیں آندی تانوں ساڈا حسین نعوذ باللہ کیویں لگا ہے حسین تے غیرت دا مجسمہ ہے جنہ دے لو دے اندر کروڑا غیرت رکھیاں پیاں نے اونچا بول سبحان اللہ ہن کافر نہ چاہندا ہے سکھ نہ چاہندا ہے ہندو نہ چاہندا ہے مسلمان عزت نہ چاہندا ہی نہیں ٹھیک ہے تے جڑا نچا رہا ہے سویرے مینوں پلوت تے کڈسو کہ جو گل کڈدا رہی ہے او جویں میں کہ شرابی نہ کو شرابی تے گل تو ہوندی ہے سچی اس تے ناراض ہو بنا اوڑی باڈل دسو جیڑا پٹواری کھاوے رشوت تے جی تساں اونوں آکھو حاجی صاحب یہ تے ایڈا پاک ہے نا تے رشوت دی ہوا ہی نہیں تے اونے خوش کیوں جھوٹی تعریف ہے تے جدے اونوں اکھے سو او بے ایمان تے رشوت کھانا کوئی حیا کر ہن تساں تے اکھے سو سچ او راضی ہو سی کہ ناراض ہن کافر نہ چاہندا ہے سکھ نہ چاہندا ہے ہندو نہ چاہندا ہے مسلمان عزت نہ چاہندا ہی نہیں ایسا کنجر نہیں
مومن جڑا بندہ ایویں اگر اودے چ جرم گناہ ہووے عالم اونوں منع کرے تے او سڑدا نہیں، او آندا عالم صاحب تو صحیح بیان ہے، میں مجرم ہاں، میں اپنی اصلاح کرے تھاں تے جندے چ ہووے عیب تے عالم روک کے تے آکھے گال پیا کڈدا، معلوم ہویا ہے بے ایمان منافق بڑا پیا ہے۔ اگر مومن ہوندا نا اے آپ نو بھیڑا سمجھدا بھئی یہ جرم میرے چ۔ ایمان اللہ دے مسلمانوں، شادی دے موقع تے دھیاں نچنیاں چاہیے ہیں، سیر ہلیندے نہیں، عمل بھی ہو سی کہ نہیں ہو سی؟ ہاں الحمدللہ الحمدللہ، تے ساڈا درس بھی ہوئی ہے، ساڈا درس بھی ہوئی، جو جرم ظلم کفر کافر مسلمان نہ واڑے آساں او کڈنا، بے غیرتی کہیں واڑی ہے کہ مسلمانہ دیا گھر پردے چڑھا دیا سن اس کڑیاں آسا بہامنی کڑیاں کہیں بہامنیاں کہیں اسلام عالمہ ولیاں انہاں درس دینا گھر باہمن دا، کیوں دینا اسلام دا درس۔ ساڈا اسلام فرماندا سن آج تے قدم خدا دی الٹی گنگا پہ چل دی بزرگ فرماندے نے خدا جب دین لیتا ہے عقل بھی چھین لیتا ہے، جدو دین نہیں رہا عقل ختم ہو گئی، ساڈے اندر عقل کوئی نہیں۔ ہن جدو پتر دا ویاہ ہوندا ہے ڈھول تے بینڈ باجے والا اندر وڑدا ہے، بیبییاں دے اندر بیبییاں دے کول کھڑا ہو کے انہاں نوں نچاندا ہے، باپ بھی موجود ہے بھائی بھی موجود ہے، لیکن غیرت اودے اندر ہوندی نہیں کہ اے لعنتی بے ایمان ساڈی عزت پیا نچاندا ہے، حالانکہ جے ایمان اندر ہوندا او تے گولی دے قابل سی ماردا اونوں پھیر تے مار چھڑدا، آندا بے ایمانا تو ساڈی عزت دا نچاون والا تو وڈا آ گیا مار تے گولی مار چھڑدا، پر ساڈے اندر غیرت نہیں رہی، اسلام سے چھڑ بیٹھے عقل بھی نہیں رہی، ہن او ساڈیاں عزتاں نچاندا ہے اساں ویلا پانے ہیں۔ کیا بات ہے، اور تینوں میں آکھا ڈھول کوئی چنگا مار نچنی کڑی نہ اے بے غیرتی ہے کہ غیرت ہے؟ اگر یہ غیرت ہے تو بے غیرتی بتاؤ، اگر یہ غیرت ہے کہ بینڈ باجی والا میراسی پینٹ شرٹ پھسیا پھسایا ساری کڑیاں دے سامنے آ کے گھر پیو برا دے سامنے نچاوے دیاں بہنا عزتاں، اگر اس کو غیرت کہتے ہیں تو بے غیرتی تم مجھے بتاؤ کہ بے غیرتی کیا ہے؟ اٹھو بولو سویرے بولے سو بولے صاحب تیرے سن دے بیٹھے ہاں تو بول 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 آج سویرے بولاں گے، ہن تیرا ٹائم آ سویرے ساڈا ہونا۔ قدم خدا دی غیرت ہوندی او پھرائیو جڑا ڈھول چکی پھردا ہے بینڈ باجا چکی پھردا ہے عزت پیا نچاندا ہے او تے گولی دے قابل سی، پر نہ جو رہی نہ جو رہی او عزتاں نچاندا ہے، 2 دن 3 دن ویاہ رہندا ہے، 2 دن 3 دن کڑیاں نچاندا ہے، نچا نچا کے پیسہ کماندا ہے، جان لگیا 5000 لے جاندا ہے، آندا ہے مینوں ٹورو او 5000 کادا دے دیو کہ واہ واہ ستھریاں نچائیاں نہیں تیرا بھلا ہوے۔ ہاں جے تو نہ نچاندا تے کوئی ساڈے منڈے دا ویاہ ہونا سی تے ویاہ کرایا یا 5000 پھاڑ۔ کشمیر دا ولی بولا فرمایا بے غیرت دی حاج اساں کھے بے غیرت نو بے غیرت کے گال کڈدا جدوں ہائی بے غیرت میں انہوں حاج کیویں آکھاں اللہ دا ولی پیان دی بے غیرت دی یاری نالو سنگ کتے دا چنگا او بے شرمی دے مرغے نالو سانو ساگ سرو دا چنگا۔
مسلمان ہاں میں تیرے کول ڈگ روپیہ دا لین نہیں آیا میں تینو غیرت دا سبق دین آیا کافر دل لئی او بے غیرت ہی اس لعنتی سانو بے غیرت بناون دی کوشش کیتی ہے نچنا تے او دا کم سی نچاونا اس دا او دا کم سی اوہی بھڑا کم اس بے ایمان تعلیم دے ذریعے ساڈے ول منتقل کیتے جو کم اس لعنتی اساڈے تو کرونا سی اس ایویں نہیں آکھا کرو انہیں لیبل لایا تعلیم دا العلم تے جی علم نور ہے او نچیندا ہے کہ گھر بہندا ہے گھر بہندا تے جیڑا علم نچاوے محمد والا گھر بہندا ہے ایمان ال دسو قرآن عورت نو گھر بہاندا ہے یا باہر کڈدا سارے دسو وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیت الاولی لا یضربن بارجلہن لیعلم ما یخفین من زینتہن قرآن فرماندہ جو بی بی پردیدار گھر دی چار دیواری دے اندر چل پھر رہی ہے قرآن فرماندہ ہے تو پیر بھی زمین تے آہستہ رکھ مت تیرے پیر والے زیور دی آواز باہر بازار جاوے رب فرماندہ سانو زیور والی آواز باہر جانا گوارا نہیں قرآن پر آسانوں کی قرآن کی قدر قرآن دا ایک ہی جانن دنیا دار مینے قدر قرآن دا جانن والے سو گئے وچ اس امت نو کی قرآن دا ایمان لوئے سال ہو گیا ہے مکان دی سلیپ دے اتے قرآن پہ سیوی لگی ہے شہید ہو ہے سال اچ نہ بی بی کھولا ہے نہ دھی کھولا ہے نہ بہن کھولا ہے نہ اممہ کھولا ہے نہ دادی نہ دادے نہ نانے نہ بھائی نہ ابے سال گزر گیا ہے اس سے کمرے چ قرآن باندے ٹی وی جڑا انگریز دیتا ہے او کھل دے روزانہ فلم ایمان اللہ دسو ساڑھے تو وڈا بھی کوئی قرآن دا بے ادب اس دھرتی تے ہونا ہے کہ انگریز دو بے حیائی دا چکلا مرکز گناہ دا ہر رات ہر دن اسے کمرے دے اندر چلے تے دیوے گناہ دی دعوت نچن دی دعوت عورت نو بدماش بنن دے سکھاوے طریقے عورت نو بھویں کٹن دا دسے غل عورت نو کھڑیاں دے نال پھسن دا سکھاوے طریقہ نچن دا سکھاوے طریقہ او چکلا کھلے روزانہ تے محمد دا قرآن روے پورا سال بند ایمان اللہ سے اس دھرتی تے تیرے تو وڈا بھی قرآن دا کوئی بے ادب ہونے ہاتھ چاہ جڑا قرآن نال روزانہ جڑا قرآن پڑھدا ہو حد ہو گئی یار پھٹن دی انج پھٹے پئے انگریز نو رہبر تے رہنما چا بنائے فقیر میاں صاحب ورگے چھڑ بیٹھے آج ایسا انگریز دے مخالف چلنے قوم ساڑھے بکھے بندیا کہ ساڑھا ماما لگ دے تو دے خلاف دے بلائے حالانکہ وہ اللہ دا دشمن ہے رسول دا دشمن ہے قرآن دا دشمن ہے اسلام دا دشمن ہے صحابہ دا دشمن ہے آل بیت دا دشمن ہے ولیہ دا دشمن ہے تیرے دشمن دے خلاف دو بھائیوں میں نہ سکے ہکے ماں پیو دی اولاد رقبے تے رولا ہوئے تے جدا ہو جاون رقبہ تقسیم کرن وہ آکھے بس تیرا میرا مرنا پرنا ختم تے ہون او دو میں بھرا اگر غیر بندہ ایک دی کرے نا برائی تے اونوں کڈے گالا او بھرا کے آندا او ایویں دا بے وقوف ہے او بالکل بڑا بدتمیز ہے اور کڈو نو تے تو بھرا دے خلاف جے تیرا بڑے دشمن تے اون ہے خوش جڑے اللہ رسول دے دشمن کافر جدو مومن اونا نو کٹ دے نا گال کی ہوندی ہے سچ آدھا دے کافر بے غیرت بے حیائن او ننگن او بے غیرتی نو پسند کر دن گناہ نو پسند کر دن جدو آلے میری دیا گلہ کرے تے موڑ اللہ رسول بھی خوش ہوندے
مومن بھی خوش ہوندا ہے تے جڑا نا منافق انگریزاں دا بنا بیٹھا محب او آندا او تے ساڈے سردار نے او تے انصاف والے نے او انصاف والے تے ماں نال بدکاری کردے نے چلیے کہ بس اچھا ہاں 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 یاد ہے جزاک اللہ بول اچھا اور پڑھیے اچھا اونچا کو سبحان اچھا ہن دسو قرآن عورت نو گھر بہندا ہے یا کڈدا ہے نبی پاک اچھا نبی پاک گھر بیٹھن دا حکم کر دین کہ باہر نکلن دا میاں صاحب بیبیاں پاکاں گھر بیٹھ ہن اسلام بہاندا ہے کہ کافر کڈدا ہے حکومت والے سکول والے ہے پروفیسر ماسٹر آ وچ کاپی کڈو میری کتاب پنجاب کالج دی ہے یونیورسٹی دی جڑا لاہور وچ کھلی ہے اے پوری کاپی ہے ان دے وچ کڑیاں منڈیاں دے نال جو کچھ اتھے بدتمیزی ہوئی پئی ہے قسم خدا دی بیان کرن نو دل نہیں کردا اس یونیورسٹی دی کڑیاں ٹی وی والی ٹیم نو انٹرویو دتا انہاں کھا اسا کی کریے گھر دسن جوگیاں بھی نہیں کہ اے سانو کتھے کتھے اگا اگا خود بھی بدماشی ساڈے نال کردے پھر اگاں بھی بھیج دین پھر اگاں بھی بھیج دین پھر اگاں بھی بھیج دین اساں ہن پیچھے دسا تے او سانو بحال ایسے نہ سی کیڑے پاسے جائیے جب چور خود چوری مان لے گواواں دی لوڑ نہیں پیندی ہاں میں لاہور تقریر کیتی ہے چیلنج کیتا ہے تواڈے چ بھی کر رہے ہیں کوئی منڈا ایتھے یونیورسٹی دا بیٹھا ہے اونوں میلاد دا واسطہ او کھلو جاوے میں ایک دو سوال اونوں کرنا بس یونیورسٹی دا کوئی منڈا پتر اگے آ جا شاباش شاباش میدان لگ گیا جناب حق باطل دا پیچ پینا شروع ہو گیا آ جاؤ کوئی اور بھی آتے آ جاؤ آ جا بسم اللہ ایدے منہ کر جا اینو بہت تجربہ ہوگا آ جاؤ چودھری صاحب کلمہ شریف سناؤ محمد ہاں ٹھیک پتر ٹھیک ہے اے میں تانوں سدا ہے تساں میرا لحاظ نہیں رکھنا بھئی ساڈا مہمان اپنا لحاظ نہیں رکھنا تسی کلمہ پڑھ بیٹھے ہو اسے کلمے دا لحاظ رکھنا ہے تے بولنا سچ جھوٹ نہیں بولتے چپ بھائی میں ہن تانوں سوال کر رہا بھئی یونیورسٹی دے اندر کی کچھ نہیں ہوندا نچنا ہوندا ہے نچدیاں آئی لو یو کردیاں اچھا پھس پھسیاں بھی کردیاں سب کچھ کردیاں بے غیرتی اوتھے ہوندی ہے بے غیرتی ہوندی اوتھے سن لو ہن میں اینو پتر بابا جی میری سنو بابا جی او بابا جی او بابا 70 سال اللہ سارے جان نو پتہ ہوندا تے کڑیاں گھر بیٹھ جاندیاں بس بھائی بس سنو امیاں میرے توجہ بابے نو چھڑ دیو دی عمر کوئی نہیں بیٹھ جاؤ میرے ویکھو چپ کرو میرے سنو پتر میں تینوں سکھایا ہے سمجھایا ہے پہلی ملاقات ہے اپنی پہلی ملاقات ہے تانوں سمجھایا ہے سکھایا ہے تو سچ بولنا ہے جی
نچدیاں نچنا ٹھیک ہے حرام شاباش اچھا تسی ایمان نال دسو کہ سکول وچ کڑیاں جانیاں چاہیدیاں اللہ اللہ ممیاں حق بھی اے ہوئی حق بھی اے ہوئی تسلیم کرنا پمدا ہے باطل لکھ اپنے بناؤ شنگار چاوے نا تے حق حق باجو اللہ بلا کرے حق بھی ہوئی میں بھی دسنا چاہنا اللہ تعالی ہدایت وچ رکھے ایمان وچ رکھے اللہ غیرت وچ رکھے سلامتی وچ رکھے آکھو جا سبحان اللہ قدم خدا دی کر کے اللہ جے مسلماناں نوں پتہ ہوندا کہ کڑیاں نچدیاں تے پھر کڑیاں نچاوندے نہ گھر بہا لیندے معلوم ہویا انہاں نوں خبر نہیں اے نچائی جاندا پروفیسر نچاندا پکنک تے لے جاندا مری لے جاندا ٹور تے لے جاندا معلوم ہویا اے انگریز دا جنٹ ہے انگریز دا جنٹ فحاشی پھیلا رہی ہے بدماشی پھیلا رہی ہے بے غیرتی پھیلا رہی ہے مسلماناں دی عزت نوچ رہی ہے برباد کر رہی ہے گاہ بھیج رہی ہے لاکھ لعنت ایسی تعلیم دے ولادت ہے اج دی تعلیم دے ولادت ہے اے تعلیم بھڑی ہے محمد دے قرآن دی تعلیم اے تعلیم جدو میرے پاک غوث دی اماں تے کھول آئی ہے اج دے کڑیاں تے پڑھدیاں تے بے حیا بندیاں ساڈیاں ڈاڈیاں نوں بولن دا ول نہیں ہوندا نچن دا ول نہیں ہوندا اج ادوال ہے منڈے دا ویاہ ہووے منڈے دا ویاہ ہووے کڑیاں آ جاندیاں منڈے دی دادی نوں آندیاں تو دادی اٹھ تو نچ او بڈڑی بی بی آندی ہے کڑیو مینوں نچنا ہوندا ہی نہیں کیوں میں سکول گئی نہیں نانیے تو بھی دو ہاتھ لا لائے آندی ہے کڑیو مینوں نچنا ہوندا نہیں میں سکول گئی نہیں میں ٹی وی ویکھیا ہی نہیں معلوم ہویا سجنا انگریز دا بڑا وڈا مرکز تے اڈا بے غیرتی دا گناہ دا بے حیائی دا ظلم دا او سکول تے یونیورسٹی تے کالج تے ٹی وی اتھے پڑھاندن ٹی وی دے وچ سکھاندن کڑی آ جاندی ہے کیونکہ آدھے نہیں بھئی تساں کڑیاں ایویں کرو نا آدھے نہیں او صرف کرتے دکھائندے جیڑا کپڑا انہاں پواونا ہوے نا مسلمان دی کڑی نوں لنڈا چھوٹا او آدھے نہیں بس چھوٹا پانا شریف ہے او صرف ٹی وی وچ وکھائندے چا اگلے دن ساڈی کڑی گئی کھلی ہوندی ہے شیداں جویں اس طرح دا میرا سوٹ جڑا ہے نا اس طرح دا سونا ایتھوں کسا ہوے لنڈا ہوے سوڑا ہوے ایویں پھر بے حیائی سکھاندا ٹی وی کیویں کہ ڈرامہ وکھاندے نا کڑی آپ دا یار لے کے اوندی ہے ڈیڈی کول کڑی ڈیڈی یہ میرے فرینڈ ہیں ناصر ڈیڈی آپ ان سے ملے نا بہت اچھے فرینڈ ہیں میری ان کے ساتھ کلاس ہوتی ہے ہم پھر ادھر روم میں بھی جاتے ہیں پکنک میں بھی ڈیڈی یہ بہت اچھے دوست ہیں میں آنا ہے بھیڑا کام میں تو سا نہ سکھائیو کہ میں تو آنو آنا سکھاؤ کافر آدھا سکھاؤ میں آنا نہ سکھاؤ کافر آدھا نچاؤ میں آنا نہ نچاؤ پروفیسر آدھا ہے ساڑھے کول گلو میں آنا تو سا مولوی کول ہی نہ گلو حق یہ میرا ہاتھ کھڑا ہے سنو میں باباؤں کے دہل کہہ رہا ہوں بچیوں کا ملہ کے پاس پڑھنا حرام ہاں اگر ملہ دے کول پڑھن دی اجازت ہوندی تاجدار گوڑا پیر مہر علی تمیہ شیر ربانی درس کھول لیندے پرنسپل بن جاندے ہاں کڑیاں نوں پڑھاندے قرآن دی تعلیم دیندے معلوم ہویا فقیراں نہیں کھولا اج والے بدماشا ملہ تے پیرا کھولا ہے کہ جویں پروفیسر چون کھاندا ہے اسی رہ گئے
آج پھر تاریخ دس دی پئی ہے کسے مدرسے دا پرنسپل خود آپ دی اس پڑھن والی دے نال نکاح پا بیٹھے او دا منڈا ایک لے گیا کوئی مامے دا منڈا لے گیا کوئی ماما نسا گیا اوے اساں تے مولوی کولوں روک دے پائے تو تھڈو پروفیسر نوں دتی کھلا بی بی پڑھنا ہے سنو میں طریقہ دسنا بی بی پڑھنا ہے عزت محفوظ رہے عزت تے دبا نہ لگے تے بی بی پڑھ بھی جاوے او طریقہ اسلام دس مولوی کول جائے گی پیر کول جائے گی خطرہ ہے عزت نو آج جس ماحول وچ اسا بیٹھے ہیں قسم خدا دی ایڈا بھیڑا ماحول ہے انگریز دا بنایا نیٹ پھیل چکا ہے انگریزاں دی فلماں بچیاں تک پہنچ چکی ہیں یونیورسٹی دے لڑکے کڑیاں دا نیٹ فری پیا چلدا ہے انہاں نوں پوچھ لو نیٹ فری پیا چلدا ہے جتھے انگریزاں دی فلماں براہ راست وکھاندے 3 جی مینوں ایک علاقے دا بندہ میرے نال موٹر سائیکل تے سوار ہے اس دسیا میں پتر نوں چھڈن گیا ایئرپورٹ تے سعودی گیا عرب شریف تے میں 2-3 دن کراچی رہیا اوتھے کوئی 2 تلوار جگہ ڈیفنس دے قریب ہو سکھا میں اکھ نال ویکھایا قسم چک کے کہن لگا کہ پورے جویں ایک مکان دا ایک دیوار نہیں ہوندی مکان دی پوری انی او فلم دا او جڑا شیشہ سی LCD لا لو مینوں نہ نہیں ہوندا او سی تے 1.5 ایکڑ وچ کڑیاں تے کڑے بیٹھے سن تے انگریز دی بغیر کپڑے دے فلماں چل رہیاں سن میں اکھ ویکھایا اور نہ کوئی تمبو تے نہ کنات کھلے میدان وچ چل اس ماحول وچ سکا باپ سکا جاون والا باپ دی دی عزت نال کھیل چکا ہے بھائی بہن دی عزت نال کھیل چکا ہے بھائی بھائی دی عزت نال کھیل چکا ہے بھائی بھائی دی عزت نال کھیل چکا ہے تسی پیراں تے مولویاں تے پروفیسراں تے اعتماد رکھ کے گل کرو کوڑی پڑھنا ہے سن سارا قرآن پڑھنا فرض نہیں انہاں پڑھنا فرض ہے جنہ قرآن پاک نماز پڑھا جاتا ہے پاک کی پلیدی حلال حرام دے موٹے موٹے مسئلہ دا یاد کرنا ہے مرد تے بھی فرض ہے عورت تے بھی فرض ہے ہاں یہ علم فرض ہے علم حاصل کرو چاہے تمہیں چین جانا پڑے علم مرد عورت پر فرض ہے فرض ہے فرض ہے وہ فرض علم کیا ہے لندن جائے امریکہ جائے عزت کمائے لوٹ کمائے ڈیڈی نو کمائے اے فرض نہیں قرآن فرض ہے او انہاں جنہ نماز وچ قرات ہوندا 3 آیات ہن کڑی کیویں تعلیم لمنی ہے پروفیسر کول نہ جاوے مولوی دے مدرسے نہ جاوے پیر دے مدرسے نہ جاوے اسلام آندا ہے دین نو پیو پڑھاوے ہن باپ عزت دا رشتہ باپ بیٹی دی عزت نال کدوں کھیلے گا ایمان اللہ ایتھے بیٹی دی عزت محفوظ باپ پڑھاوے باپ نہیں پڑھیا بچی نو او دی امی پڑھاوے امی نہیں پڑھی بھائی پڑھاوے بھائی نہیں پڑھیا دادا نانا چاچا ماما یہ رشتے نہیں پڑھاون یہ نہیں پڑھے تے رب نے پوچھنا کیوں نہیں پڑھایا سی کھڑا ہو کیوں نہیں پڑھایا سی یہ پوچھنا ہے عزت کیوں گوائی سی اون دا ویاہ کر دے وے اونوں ہن اون دے نکاح والا مرد پڑھاوے ایتھے عزت محفوظ ہے او دا نکاح ہے اون دی عزت ہے او پڑھاوے ہن اے اسلام طریقہ دسیا ایتھے عورت دی عزت نہیں خراب ہو سکتی نہ باپ دے ہتھوں نہ بھائی دے ہتھوں ہے نہ مامے چاچے دادے دے ہتھوں تے باقی باویں ایڈی داڑھی والا پیر ہوے تے باویں مول با تے موڑ پروفیسر جی دی نہ داڑھی نہ مچھ زمانے دا لوچ پینٹ شرٹ تے ٹائی تے انٹرنیٹ تے فلماں انگریزاں دی تے آئی لو یو دے چکر رولے تے سارے تے موڑ کڑی سپرے مار تے جاوے 5000 والی خوشبو تے 10000 والا سوٹ تے دو مڑ بھویں کٹے تے رنگ چٹا تے موڑ پروفیسر میں کہ سر میں آ گئی ہوں دیکھو کیسی لگتی ہوں ایمان اللہ جو پروفیسر بے ایمان معاف کرے گا ہوئے تا قدم خدا دی کر کے آنا ہے جے چاہنا ہے قدم خدا دی میں آنا دھی دا مل رب سونے کائنات وچ بنایا ہی نہیں دھی بے ملی ای روح
روئے زمین دا سونا چاندی زیورات پیسے روئے زمین دی بادشاہی دی کجیاں تیرے قدمہ دے اندر سٹیاں جاوان تھی دی عزت دا مول نہیں ہو سکتی تھی دی عزت دا مول تے عرش فرش ہائی نہیں اینو 20,000 تے نویچ 30,000 تے نویچ اینو 50,000 تے نویچ قسم خدا دی کر کے آنا رب تیرے تو حساب لے نہیں میں تے دعا مگنا رب سونا جنو تھی دی عزت دا پتہ نہیں ہو رنڈوا مر جاوے انو تھی دے نا تھی اس غیرت مند دے گھر ہووے جڑا ایدی عزت دی رکھوالی کرنا جان دا ہووے وَاتُّخِذَتِ الْقَائِنَاتُ قَنجْرِيَامْ پروفیسر نچا رہے ہیں کنجریاں نچنے توجہ فرماوی مکا دے بھی اچھا میرا آج بھی تھوڑا واگا قدم خدا دی توجہ فرماؤں سن قرآن بہاندہ ہے انگریز کڑدہ ہے ان توجہ فرما انگریز آکھا توجہ میرا رکھو میاں ایک داڑی اللہ تے ایک داڑی منا آپتے لڑ دے بیٹھے نہ لڑو میری سنو میاں ملنگو فقیرو درویشو چودریو پیرو میری سنو میاں اب بہ جاؤ یار توساں کیوں اٹھیں دینے اللہ دا بندہ توساں بہ جاؤ اب آبا جی اٹھو خندرہ ہاں جی بابا نہیں بابے نو ہونی کرن دے جان بابا دس جاننے تے مڑ قدم خدا دی سویرے بابا جیڑیاں گلاں جاندا میں دسدا بیٹھا تے بابا اے کوئی بھڑا کام کرے بابے نو پھاد لاؤ آگ تینو حیا نہیں ہوندی تو جان دے اس کام نو تو کڑی نو باہر تو راتی آکھیا سی میں جاننا تے مڑ کڈ دا کیوں پھڑو اینو با جاؤ مینوں کرن دیو پھر میں تواڈی سن سا تے جان دیو تے میں مکا دینا میرا آج سنا یہی تے میرا آج توک نال بول سبحان کافر جو مسلمان دی تاریخ دا مطالعہ کیتا ہے کدے غوث پاک دی اماں دا حال پڑھیا کدے حسین دی اماں پاک دا حال پڑھیا کافر مسلمان دا دشمن ہے مسلمان دی دین دا دشمن ہے مسلمان دا ایمان دا دشمن اس حال پڑھیا بابے فرید دی اماں دا غوث دی اماں دا حال پڑھیا کہ غوث دے ابا حضور 3-4 دن 7 دن دی بکسی نہر دے کنارے چل دیا لڑیا سے پھڑیا کھایا من نتیجہ کڈا معافی منگن گئے باغ دا مالک بھی سید سی آ حسنی او حسینی جوڑ جڑن لگا سی باغ جوڑے معافی منگی ہاتھ بننے دور میں تواڈے باغ دا سیب کھادا ہے مینوں معافی چا دیو سید تاڑ گئے انی چھوٹی عمر چ اللہ دا خوف ہووے نا بیٹی دا رشتہ اینو دے دیا نہ رقبہ پوچھیا نہ ماپے پوچھے نہ جدادہ پوچھیا نہ کوٹھیاں پوچھیا اللہ دا خوف ویکھے شرط لا چھڈی فرمایا پتر معاف ضرور کروں گا پر میری شرط ہے جائز شرط لانا اے صحیح ہے نجائز شرط نہ ہوئے مینو اللہ پتر دے وے میں خسرے نجائز اے آکے اللہ مینو پتر دے وے میں حضور دا ملاد منازا حق دا عالم سڑا
فرمایا پتر میری بیٹی دے نال ویاہ کر میں سے معاف کروں گا. قبول فرمایا. فرمایا میری بیٹی دے اکھاں تو انی سر تو گنجی ہتھاں تو لنجی پیراں تو لنگڑی انج دی پہج بی بی آئی اون دے نال ویاہ کر سیب معاف کراں گا. حضور دے بنن والے غوث پاک دے ابا قبول فرمایا. حجرے دے اندر حجرے پاک دے اندر جدو جان داخل ہوئے نے ویکھیا بی بی ہر عیب تو پا کے نس پائے واپس مڑ پائے. آپ دے نانا جان بنن والے سامنے کھڑے دن. فرمایا پتر تیرا گھر سی حضور تسا عیب دسے سن. بی بی ہر عیب تو پا کے فرمایا پتر میرا مطلب ہو رہی میں جو آکھیا سی اکھاں تو انی ہے میری بیٹی اج تک کدے غیر ال ویکھے ہی نہیں. میں جو فرمایا سی سر تو گنجی ہے کدے بوچھو لایا ہی نہیں. ہتھاں تو لنجی ہے کدے غیر نال ہاتھ ملایا ہی نہیں. یونیورسٹی وچ ملائندی نہیں ملائندی ملائندی ٹھیک ملائندی تو میاں ملاون واسطے نہ گلا کرو فقیرو. گھر بہا لاؤ چنگے راسو چنگے راسو چنگے راسو. تھوڑا کھا لاؤ پانی نال کھا لاؤ لون نال کھا لاؤ مرچاں نال کھا لاؤ. ٹوڈی نہ بناؤ کوٹھی نہ پاؤ غیرت دا کھاؤ. او صاحب یہ تو اسلام میں کوئی نہیں. ہاں صحیح ہے صحیح مجرم ہے مجرم ہے. بالکل صحیح بیان ہے بالکل صحیح بیان ہے بالکل صحیح بیان ہے بالکل صحیح بیان ہے. اے بہت وڈے مجرم ہیں. میں سنائندا بیٹھا غوث دے بنن والے نانے انہاں اے جماعتڑیاں کوئی نہیں پوچھیاں تے انہاں صرف اللہ دا خوف ویکھے. اے بالکل سچا ہے منڈا. اور سن اے میرے ہاتھ کھڑے نہیں قسم خدا دی میں کر کے آدا پیاؤں پڑھی لکھی لڑکی دا رشتہ تینوں کوئی دیون نہ. ٹوڈی دی چابی 5 مرلہ دی کوٹھی کروڑ روپے دی بنی. ہر مہینے دی تنخواہ 7 لاکھ روپیہ بمائے کڑی تینوں دیون نہ لویں نہ لویں نہ لویں. کیوں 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 جیڑی ہوندی ہے نا پڑھی لکھی او مڑ سارا پاسے تے جیڑی ہوندی ہے ان پڑھ او ایک پاسے. کیویں ہن ازمال ہے ان پڑھ بی بی لئی سے نا تے تیرے سیرے چوسی درد تے او بی بی اکھے سی میں صدقے میں واری او سر دباسی چاہ بڑاسی گولی دیسی پانی پچھسی تینوں دباسی تیری خدمت کرسی تے دلوں محبت تیرے نال سچا پیار کرسی. جو میرا سر دا تاج ہے میرے بچیاں دا باپ ہے میرے عزت دا تاج ہے میرے سر دا تاج ہے او دلوں عزت کرسی. تے جیڑی ہو سی نہ پڑھی لکھی مرد دے ہو سی ڈیڈ چ پیڑ تے او بان سنور تے خشبوں والا تے دفتر جا رہی ہو سی تے بندہ کیسی بی بی آج نہ جاؤ میرے ڈیڈ چ پیڑے او کیسی شٹا شٹا تم کون ہوتے ہو ادھر سر میرا انتظار کر رہے ہیں. ہن مرد ڈیڈ پیڑ نال مردہ پیا ہے تے او سر کو گئی کہ لیے سر کیسی لگتی ہوں سر کیسی لگتی. اے بالکل چبلن عقل تو انن جڑے جاندے 14 16 15 18 پڑھی تے ڈپلومے تے پروفیسراں دی خدمت کیتی ہوئی لیندن. قسم خدا دی انہاں دا جھگا ہی برباد ایمان ہی برباد خانہ ہی برباد. اوے میں تے ویکھ کے بیٹھا ڈھیر پڑھیاں وسدیاں ہی نہیں وسدیاں ہی نہیں. میرے غوث دے نانے فرمایا میری بیٹی کدے غیر نال ہاتھ ملایا ہی نہیں. مومن دا فرض بندا ہے او کسے دا کڑی دا رشتہ رون گئے او
او تعلیم انگریز والی نہ پوچھن اللہ دا قرآن پوچھن بالکل بالکل منڈے صحیح آکھا پوچھن مسلمان تیری بیٹی قرآن پڑھیے جی پڑھیے پردہ کر دیے جی کر دیے شرم حیا کر دیے جی کر دیے